قرآن مجید فرقان حمید ارشاد فرماندا ہے، اے سورۃ حج ہے 17واں پارہ ہے، فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ۔ اے جڑا اللہ تبارک و تعالیٰ دی نشانیاں دا ادب اور احترام کردا ہے تو فرمایا او دل جڑا ہے رب دی بارگاہ دے اندر قرآن دی ڈیفینیشن دے اندر فرمایا او دل او ہے جنوں متقی دل آکھیا جاندا ہے، جنوں تقی دل آکھیا جاندا ہے۔ تو تقی دل او ہوندا ہے یہ شاید ہی نسبت رب دی ذات نال رب دے پیاریاں دے نال ہو جاوے۔ فرمایا رب دا ادب احترام پیاریاں دا ادب احترام تک کجا رہ گیا، جیڑی چیز تھوڑی جی انہاں دے نال نسبت کھاندی پئی ہوے او انہاں نسبتاں دا بھی ادب تے احترام کریندا کھلوتا ہوندا ہے۔ دیکھو شعائر اللہ، شعائر اے شعیرتن دی جمع اور شعیرتن آدن علامت نو نشانی نو، اور نشانی جڑی ہوندی ہے علامت جڑی ہوندی ہے اے مقصود بے ذات نہیں ہوندی، اصل مقصد وہ نہیں ہوندا۔ دیکھو سکول دا بورڈ لگا کھلوندا تیر دا نشان دیتا کھلوتا ہوندا ہے بھئی یہ فلانا سکول جدا ہے نا لکھیا کھلا ہے نا اس پاسے ہی نے گلی دے وچ دے، یا تھلے لکھیا ہوندا ہے فاصلہ 2 کلومیٹر تو بعد ہی نے۔ ہن جس بندے سکول ونجنا ہے اس نے بورڈ نو ویکھ لیا، علامت اس تختی نو تا ویکھ لیا ہے، کیا اس تختی نو اللہ ہی کھلوتا ہے گاٹے؟ او دا مقصد سکول پہنچنا ہے، منزل مقصود ہو دی سکول ہے، کاموں نو سکول تک ہے اس بورڈ تک نہیں، لیکن وہ جڑا بورڈ ہو علامت کھلوتی ہے، سائن بورڈ کھلوتا ہے۔ فرمایا او دے واسطے اس منزل مقصود دی طرف چونکہ اشارہ پیا کرتا ہے، لہذا قرآن ارشاد فرماندا ہے کہ جڑی چیز تو مقصد تک پہنچاوے انہوں شاعر آکھیا جاندا ہے، اور جڑی رب تک پہنچاوے او شاعر اللہ ہوندیاں ہیں۔ تو فرمایا اے جڑا بندہ جڑی چیز اس نو رب تک پہنچاون والی ہوندی ہے او صرف رب دا ادب احترام اور دے نال پیار نہیں کریندا، بلکہ جڑی شاعر انہوں رب تک منزل تک پہنچاون والی ہوندی ہے، فرمایا اس دا بھی ادب کریندا ہے، او دا بھی احترام کریندا ہے، اس دے نال بھی انجے ہر پیار کریندا ہے۔ دیکھو قرآن مجید فرقان حمید فرماندا ہے بھائی اللہ دیاں جڑیاں نشانیاں انہاں دا بھی ادب اور احترام کرنا اے ہر کام بندے دا کام نہیں، اے اس بندے دا کام ہے جے دے سینے دے وچ اللہ تبارک و تعالی نے متقی دل رکھے ہوئے ہیں۔ دیکھو اے ان جڑے سڑکاں دے اوتے لگے کھلوتے ہیں پتھر، اے جنگ 27 کلومیٹر مثال دے طور تے آئی صاحب ہن ویکھ لو گورنمنٹ دے کاغذات دے اندر اینو ہر سال او وائٹ بھی کریں دین، وائٹ واش بھی کریں دین، اتے او 27 دا حصہ دوبارہ نواں بھی لکھ دین تاکہ ایک گرد و غبار دے اندر یا موسمی حالات اور تغیر و تبدل دی وجہ تو اے بدل نہ جاوے اور کسے نو جڑا نہ بھولنا لگ جاوے، انہوں ہر وقت گورنمنٹ جڑی ہے انہوں اسی طرح محفوظ بھی رکھ دیئے، او دا خیال بھی رکھ دیئے، چونکہ اے بندے نو جنگ منزل مقصود تے پہنچاون دی علامت اور نشانیاں ہیں، لہذا او دا ادب بھی کر دیں، احترام بھی کر دیں اور اس دی حفاظت بھی کر دیں۔ تو قرآن فرماندا ہے کہ جڑی چیز تو انہوں ٹارگٹ تک پہنچاوے، منزل تک پہنچاوے، مقصود بھی ذات تک پہنچاوے، فرمایا اس دا ادب کرنا، لحاظ کرنا، او دی حفاظت کرنا، فرمایا اے جیڑا بندہ کریندا ہے او عام نہیں ہوندا بلکہ او دے دل دے اندر اللہ تبارک و تعالی نے او دے سینے دے اندر ایک قلب ایسا رکھے ہوندا ہے جنوں قرآن قلب تقی دے نام تے یاد فرماندا ہے۔ تسی کسے بھی عمارت نو ویکھو او دے اوتے ایک جھنڈا لگا کھلا ہے کسے بھی ملک دا، تو جڑا تھوڑی جی جھنڈیاں دی ہسٹری جاندا ہے انہوں پتہ لگ جاسی بھئی یہ جھنڈا فلانے ملک دا ہے، لہذا اس جگہ تو اس عمارت تو جڑی ہاتھ ہے او فلاں ملک دی شروع ہوندی پئی ہے۔ اور جھنڈا مقصود بے ذات نہیں ہوتا، ایک علامت ایک نشانی ہے، لیکن اس نشانی دا ادب اور احترام ہے۔ اب قومی ترانے دے آداب اردو خان جڑے ساڑے اے پنجابی لے پرائمری لیول تے میڈل لیول تے اردو خان بیٹھیں، انہاں نو پوچھو پورے سبق ہیں اردو دے اندر قومی ترانے دے ادب اور احترام دے اندر، اور جھنڈا جڑا ہے ہر وقت پاکستان دا لہراندا رہندا ہے، انہوں سر نگو نہیں ہونا چاہیے۔ اور تاریخ اسلام تینوں تے مینوں دستی ہے، اے 65-71 دی جنگ تینوں تے مینوں دستی ہے کہ ساڈے فوجیاں نے جند جڑی ہے قربان کر چھوڑی، لیکن جڑی پاکستان دی عزت آئی، علامت آئی، نشانی آئی جھنڈا، انہوں سر نگو جڑا ہے وہ نہیں ہون دیتا،
تو اس واسطے فرمایا یہ مقصود پہ ذات کی ہے، وطن دی محبت ہے، وطن دے نال پیار ہے، لیکن اس دی علامت کی ہے وہ ایک جھنڈا ہے۔ تو فرمایا شریعت مصطفیٰ دے اندر آپ جنگ موتا دا تسی تذکرہ پڑھ کے دیکھ لو کہ صحابہ شہید ہو گئے لیکن اسلام دا جھنڈا تلے نہیں آمد دیتا۔ تو جھنڈا صرف علامت ہے، نشانی ہے، مقصود پہ ذات اسلام دے نال محبت، اسلام دا جڑا نا عظمت ہے۔ اس واسطے فرمایا کہ مقصود پہ ذات تک جڑی چیز تو انہوں پہنچاوے اس دا ادب اور احترام کرنا، اے اللہ تبارک و تعالیٰ دے شاعر دے وچویں، لہذا شاعر اللہ دی تعظیم وہ کرے سی جے دے دل دے وچ اللہ نے، اے سینے دے وچ اللہ تبارک و تعالیٰ نے قلب تقی رکھ چھوڑے ہیں۔ ہن قرآن مجید فرقان حمید مختلف مقامات تو آپ سٹڈی فرماؤ۔ اب سورۃ مائدہ دی ابتدا پڑھو، قرآن مجید فرقان حمید کی فرماندہ ہے یا ایھا الذین آمنوا لا تحلوا شعائر اللہ، اے مومنہ ہو تسی اللہ تبارک و تعالیٰ دی جڑیاں نشانیاں ہیں نا انہاں دی بے حرمتی نہ کرو، انہاں دا ادب کرو، احترام کرو، کیونکہ بھانے ہو مقصود بے ذات نہیں لیکن اپنا دیا تو انہوں منزل مقصود تے پہیاں نہ جائے۔ اور پھر قرآن فرماندہ ہے، پھر اے شاعر اللہ نے بھی چکی ہے فرمایا وَلَشْعَرَ الْحَرَامِ، اور جڑے حرمت والے مہینے ہیں یعنی ذوالقعدہ، ذوالحجہ اور محرم اور اے رجب شریف 4 مہینے جڑے انہاں دا بھی جڑا نا ادب تے احترام کرو۔ اور پھر قرآن فرماندا ہے وَلَلْ ہَدْیَ، تے جڑا قربانی دا جانور تسی مکہ پاک بھیجن دیو کہ حرم دے وچ جا کے اینو ذبح کرسائے، رب دے نام تے دی قربانی کرسائے، فرمایا اس دا بھی ادب تے احترام کرو۔ وَلَلْ قَلَائِدَ، تے جڑا اس جانور دے گلے دے اندر تسی بطور علامت اور بطور نشان وہ تو سہار پائے ہویا ہے، وہ کانی پائی ہوئی ہے، پٹا پائے ہویا ہے، فرمایا اس کا بھی ادب تے احترام کرو۔ یار مزہ نہ آ گیا، مقصد ہے رب دی بارگاہ دے اندر جانور دی قربانی کرنا، لیکن قرآن ارشاد کیا فرماتا ہے کہ خبردار قربانی تواڈے مقصد ہے اصل، لیکن ایک جانور تانوں اس مقصد تک پہنچاون والا ہے، لہذا ہر چیز جڑی قربانی والے جانور دے نال نسبت تے تعلق رکھدی پئی ہے، فرمایا اس دا بھی ادب تے احترام کرنا ہے۔ ایون وہ دے کاٹے دے اندر جڑا قلادہ اور پٹا ڈلے ہویا ہے اور ہارے، فرمایا قرآن ارشاد فرماندہ پیا کہ اس نے بھی تسی بے ادبی جڑی ہے۔ اور تو فرمایا جڑا قرآن مجید فرقان حمید ارشاد فرماندہ پیا کہ قلب تقی جے دے کل ہو سی، جے دے سینے دے وچ رب کولوں ڈرن والا دل ہو سی نا، او قرآن مجید فرقان حمید دی روشنی دے اندر او انہاں چیزاں دا جڑا نا اے نسبت والیاں شیاں دا ادب کرسی، احترام کرسی، کیونکہ اصل مقصود پہ ذات نہیں ہے، مقصود پہ ذات اور چیز ہوندی ہے، لیکن چونکہ اے انسان نو مقصد تک پہنچا دیاں، منزل تک پہنچا دیاں، ٹارگٹ تک پہنچا دیاں، اس واسطے فرمایا کہ انہاں دا بھی تواڈے تے ادب اور احترام جڑا ہے لازم اور ضروری ہے۔ قرآن فرماتا ہے ان الصفا والمروہ من شعائر اللہ، اے صفا تے مروہ جڑا ہے نا اے شاعر اللہ دے وچوں ہیں، اللہ دیاں نشانیاں دے وچوں ہیں۔ تو لہذا چونکہ اللہ دیاں نشانیاں دے وچوں ہیں، اے اللہ تبارک و تعالیٰ دی محبت، اس دی نال عقیدت اور پیار دے اے جذبات دے اظہار دا مظہر، لہذا انہاں جگہ دے اتے جدوں جا کے تسی ادب اور احترام والے جذبات دا اظہار کرے سو تو در حقیقت تسی انہاں دا ادب اور احترام نہیں کر رہے، بلکہ حقیقت دے اندر تسی ادب اور احترام جڑا ہے وہ اللہ تبارک و تعالیٰ دی ذات دا کر رہے ہیں۔ آپ اس مقام تو تفسیر روح البیان اٹھاؤ، علامہ آلوسی رحمت اللہ تعالیٰ علیہ اٹھاؤ، ایون شیعہ حضرات کی کتاب آپ تفسیر نمونہ ناصر مکارم شیرازی صاحب آپ اس نو بھی اٹھاؤ، تو آپ فرماندے ہیں ہر وہ چیز جیڑی تو انہوں رب تک لے جاوے، وہ مکان دی شکلے چوے، زمان دی شکلے چوے، عبادت دی شکلے چوے، فرمایا وہ ساریاں چیزیں جڑیاں وہ شاعر اللہ ہیں، وہ اللہ تبارک و تعالیٰ دیاں نشانیاں، لہذا انہاں دا ادب، انہاں دا احترام کرنا ہے تیرے اور میرے واسطے لازم ہے۔ ایک خلاصہ تبیان القرآن دے اندر علامہ غلام رسول سعیدی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے ہیں کہ ہر وہ چیز چاہے وہ دا تعلق زمانے دے نال ہوئے، چاہے وہ دا تعلق مکان دے نال ہوئے، چاہے وہ دا تعلق عبادت دے نال ہوئے، فرمایا وہ ساریاں جڑیاں چیزیں ہیں وہ شاعر اللہ دے وچ داخل ہیں، اور انہاں ساریاں دا ادب اور احترام کرنا اے اس بندے دا کام ہے جے دے سینے دے وچ اللہ نے قلب تقی رکھے ہوئے ہیں۔ آپ فرماندے ہیں مثال دے طور تے
عبادت دی جگہ زمانہ عبادت دے کام سارے شہر اللہ ہیں. ہن اگر جگہ نو ویکھو تا کعبہ، میدان عرفات، مزدلفہ، رمی جمار، صفا، مروہ، منا اور ساریاں مسیتاں، یہ سارے دی ساریاں جڑیاں اے اللہ دی نشانیاں ہیں. اے عبادت دی جگہ دے اعتبار نال اور زمانے دے اعتبار دے نال تا ویکھو تا رمضان شریف اے حرمت والے مہینے ذوالقعدہ، ذوالحجہ، محرم اور رجب، اے سارے دے سارے عید الفطر، عید الاضحیٰ، جمعہ دی شریف، جمعہ دی رات، ایام تشریق، اے سارے دے سارے اے شاعر اللہ ہیں، کیونکہ اے انسان نو رب دی محبت تک لے جاندے ہیں، رب دی بارگاہ تک لے جاندے ہیں. اور عبادت دے افعال دے اعتبار دے نال ویکھو اذان ہو گئی، اقامت ہو گئی، جمعے دی نماز ہو گئی، باقی نماز ہو گئیاں، نماز عید ہو گئیاں. آپ فرماندے ہیں اے سارے دیا ساریاں جڑیاں چیزاں اے شاعر اللہ ہیں. تو اے عبادت بعد دے وچ اس تو پہلے اس عبادت گاہ دا جڑا ادب تے احترام ہے، چونکہ وہ شاعر اللہ ہے، لہذا فرمایا مقصود پہ ذات تے ہے عبادت اللہ تبارک و تعالیٰ دے سامنے جھکنا. لیکن چونکہ مسیح شاعر اللہ دے وچ ہوئے اے نشانیاں اللہ تبارک و تعالیٰ دیاں، تو فرمایا جنہیں تینوں نماز نال عبادت نال پیار ہونا چاہیے، اس تو پہلے پہلے تینوں اس عبادت گاہ یعنی مسیح دے نال پیار ہونا چاہیے. اور خلاصتاً آپ علامہ علوسی رحمت اللہ تعالیٰ علیہ نو کوٹ کر دے پہ، شیعہ حضرات نو بھی کوٹ کر دے پہ. آپ فرماندہ ہیں کہ اگر ساڑھے کو نو پچھو تو جڑے ولیاں دے میزار ہیں اے بھی شاعر اللہ دے وچ داخل ہیں. اے تفسیر نمونہ دے اندر ناصر مکارم شرازی صاحب نے اس کو بیان فرمایا ہے. روح المعانی دے اندر علامہ علوسی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندہ ہیں ساڑھے کو اگر پچھو تو جڑے صالحین دے میزار اور قبرہ ہیں اے بھی شاعر اللہ ہیں. اینا دے نال بھی تا اللہ تبارک و تعالیٰ دی محبت دے جذبات بندے دے ذہن وچ آندن اور ابھر دن دل دے وچ. کیوں کہ ولی دی نشانی حدیث پاک فرماندی ہے کہ ولی تو ہوندا ہے اذا رعو ذکر اللہ، جیسے لے اس ولی نو بندہ ویکھے رب یاد آ جاوے او حقیقت وچ ولی ہے. تو تسی انہاں دے قبراں تے جاؤ نا تو انہوں رب یاد آسی، سبحان اللہ یاد آسی. تو فرمایا کہ جنہوں ویک کے رب یاد آوے تو مرو اللہ تبارک و تعالیٰ دی نشانی کیوں نہیں بنتی؟ تو لہذا اللہ تبارک و تعالیٰ دی محبت دے جذبات جے نالو بھیرا میں اور جس چیز دے نال بھی انسان دے دل دے وچ رب دی محبت پیدا ہو جاوے تو فرمایا اور اس ذوق اور شوق عبادت اس دی اندر آ جاوے تو فرمایا او شاعر اللہ دے وچ اور شاعر اللہ دی تعظیم کرنا اے اس بندے دا کام ہے جے دے سینے دے وچ اللہ تبارک و تعالیٰ نے قلب تقی رکھے ہوئے ہیں. تو قلب تقی متقی دل یعنی جس دل دے وچ اللہ تبارک و تعالیٰ دا ڈر ہوئے اور شاعر اللہ دی تعظیم بھی ہو دے وچ ہوئے، یعنی ہر او علامت، ہر او سائن بورڈ، ہر او جڑیے نا ٹارگٹ تک پہنچاون والا وا سائن بورڈ جڑا ہے جڑا رب دی محبت تک پہنچاوے، فرمایا اس دا ادب اور احترام کرن والا قلب تقی رکھنا.